السلام علیکم جی۔ بھائی ابرار، گل ایہہ ہے کہ سیانے آہندے نیں کہ اک جتی لگی نا بھیڑی تے سال پوندا روندیاں۔ اسے طرح کوئی سوانی لبھ جاوے نا آپاں نوں بھیڑی تے ساری زندگی خراب لگدی اے۔ ٹھیک اے نا؟ تے اک بندہ ہائی، اوہنوں اک دھی ہائی، اوہ جوان ہو گئی۔ ہن تینوں پتہ اے بھئی جس ویلے بچی جوان ہو جاوے تے رشتے والے کتے نہیں آندے منگن والے۔ ٹھیک اے، ہن اس طرح ہویا کہ اوہدے کول ہک جی آیا رشتہ منگن واسطے، اس نوں ہاں چا کیتی۔ دواں دے پیا تے ترے جی ہور آ گئے۔ اوہ پریشان ہو گئے، اس آکھیا بھئی ایہہ وی آ گئے، چنگے بندے نیں، ایہناں نوں وی انکار نہیں ہوندا۔ ٹھیک اے، بڑا پریشان ہویا۔ اس نے کیتا، اس نا ہک لے کے آیا کتی، ہک لے کے آیا کھوتی، ہک لے کے آیا بلی۔ انہاں اتے اس کپڑا پایا۔ ٹھیک اے بھائی، سمجھ آندی پئی گل؟ کپڑا پا کے اس آکھیا، یا اللہ مہربانی کر تے انہاں نوں عورتاں بنا چا۔ ٹھیک اے، تینوں پتہ بھئی اللہ پاک چنگے بندیاں دی گل من لیندا اے۔ ٹھیک اے نا؟ تے اوہ عورتاں بن گئیاں۔ اس آپدی سکی دھی دا ویاہ کر چھڈیا اس بندے نال جیہڑا پہلے آیا۔ تے جیہڑیاں تن لڑکیاں بنیاں، کتی، بلی تے کھوتی توں، ٹھیک اے نا، انہاں دی اس شادی کر دتی انہاں تن گھراں چ۔ ٹھیک اے، کوئی 2 مہینے پئے تے پہلا جوائی آیا جنہاں شادی کیتی اے سکی دھی نال۔ اس آ کے آکھیا، پت سنا بھئی تیرے کیویں دن ٹپدے پئے؟ اس آکھیا، چاچا، قسم والی گل اے، میں تینوں دن رات دعائیں دینا کہ تیری دھی بڑی چنگی اے۔ بہت اچھی۔ تے میرے دن بڑے بلاں پوندے پئے نیں، بڑے چنگے پوندے پئے نیں تے میں بڑا خوش ہاں۔ کیا بات اے۔ ہن پتہ اے بھئی میں سکی دھی اے تے چنگی ہونی اے۔ صحیح بات۔ ٹھیک اے نا؟ کوئی مہینے ہور پئے، جوائی آ گیا کتی والا، ٹھیک اے نا؟ اس آکھیا، پت سنا، تیرے دن کیویں پوندے پئے نیں؟ اس آکھیا، تینوں میرا حال نہیں وکھیندا پیا؟ اس آکھیا، میں تاں مر گیا۔ کیویں مر گیا؟ اس آکھیا، میں تھکا ہویا گھروں آؤنا، باہروں کم تے گھر آؤنا تے مینوں کتے وانگ پے جاندی اے۔ پے جاندی۔ گل پے جاندی میرے، گندی گلاں کرنیاں، وڈھنا، بھونکنا، تے میری زندگی عذاب بنی ہوئی اے۔ ہن بابے نوں تاں پتہ اے بھئی ایہہ کتی توں بنی ہوئی سوانی تے ایہدی حرکتاں اوہ ہونیاں۔ ٹھیک اے نا؟ صحیح بات۔ ٹھیک ہو گیا۔ تے کچھ مہینے ہور پئے، دوآ جوائی آ گیا، جنوں کھوتے والا جوائی آ گیا۔ ٹھیک اے۔ اس پچھیا، بابے، بھئی سنا بھئی تیرا کی حال اے؟ اس آکھیا، چاچا، میں تاں مر گیا، میرا تاں حال ای منجی گیا۔ زندگی تباہ برباد ہو گئی، کوئی سکون کوئی نہیں اے۔ ہویا کی؟ آکھیا، یار، اک کھاندی اے تے لمی پے جاندی اے۔ پے جاندی۔ لتاں مریندی اے، ٹھیک اے نا؟ کوئی سوانی والی گل کوئی نہیں، کھوتی والی ساریاں حرکتاں کریندی اے۔ میں تنگ آ گیا۔ ہن بابے نوں پتہ ہائی بھئی ایہہ تاں کھوتی توں بنی سوانی۔ بنی سوانی، صحیح گل۔ ٹھیک ہو گیا نا؟ کچھ دن پئے تے جوائی آ گیا بلی والا، جنوں بلی توں دتی سوانی بنا کے۔ اس آکھیا، پت توں سنا۔ اس آکھیا، تینوں میرا حال نہیں وکھیندا پیا، میرا کی حال اے؟ آ ویکھ، نونہہ وجی ہوئی آں، کیا چیک کر نونہہ مینوں کنے وجے ہوئے۔ اس آکھیا، ہویا کی؟ اس آکھیا، جس میں گھر آؤنا نا، ایہہ لبھدی کوئی نہیں اے۔ جنی دیر تائیں ایہہ ست گھر نہ نا بھونک لوے، اونی دیر تک اینوں سکون نہیں آوندا۔ ہر گھر بھونکنا، صبح شام اس گھومنا ہوندا اے۔ میوں میوں، چوں چوں کریندی اے۔ بانڈیاں چ وی ایویں دی سٹی رکھدی چا چا کہ میں بہت تنگ آں۔ اچھا، اس گل توں آپاں نوں پتہ کی لگدا اے؟ اس کہانی توں۔ اس کہانی توں آپاں نوں ایہہ پتہ لگدا اے کہ کچھ عورتاں ہوندیاں نیں اچھی نسل دیاں۔ اچھی نسل۔ اوہ اپنیاں وسماں کسباں نال دسدیاں نیں، میں اس خاندان دی آں تے میں ایویں دی آں۔ صحیح گل۔ ٹھیک اے نا؟ اگوں دے بچے وی ایویں دے ہوندے نیں۔ تے کچھ عورتاں ہوندیاں گندے نسلاں دیاں، آہ کتی، بلی تے کھوتی والیاں۔ انہاں دی حرکتاں وی اوہی ہوندیاں، اوہ دسدیاں نیں بھئی اسیں اس خاندان دیاں آں۔ چنگیاں خاندان دیاں عورتاں اپنے پچھلے وی چنگے بناندیاں، اگوں وی چنگا کردیاں۔ بالکل ایویں۔ تے جیہڑے بھیڑیاں عورتاں نیں، اگاں وی خراب تے پچھاں وی خراب، پچھوں وی انہاں نوں وی لتر پاؤندیاں۔ صحیح۔ ٹھیک اے نا؟ ٹھیک۔ تے ایہہ گل اے۔ تے ہن کئی بندے آکھنا، میں کمنٹاں چ اپنی اوقات وکھانی اے، پہلے وکھاندے وی پئے نیں۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے بھائی، ایہہ گل آئی۔